تسی تے لبیک نال کھڑے ہو نا تے دل جان نال کھڑے ہو. ہاں دل و جان نال کھڑے ہو. دو نمبریاں بالکل نہیں کرنی ہے. جب اسی تو اڑنا دو نمبری نہیں کر رہے تو تسی کیوں کرنے ہو دو نمبری؟ کیوں جی نہیں تسی کی کرنی؟ ہاں بالکل واضح طور تے انج کھڑے ہو جاؤ ساڑے نال بالکل. ہاں جی اساں دین نال کھڑے ہاں اور ہر موقع تے کھڑے ہاں, ہر موقع تے کھڑے ہیں. اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے سانو بالکل سدھا رکھے. جس نے بھی کوئی پریشانی ہوئے اسی حاضر ہاں موجود ہاں. کیوں جی بالکل جتھے بھی کوئی تے پوری دنیا تے لبیک دا نعرہ لگ گیا. ایک مجھ دی بھی تصویر ہے نا مولانا, وہ بندے نے نعرہ چلایا ہے جڑا ہے وہ جڑا اتھے چلدا تے مجھ بھی انجن کرن لگ پئی. ہاں مجھ بھی مجھیاں سمجھ آوے اساں بھی پتہ بھی ہے جڑا نعرہ چل رہا ہے. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. مولانا کہہ رہے ہیں توتا بھی لبیک کہہ رہا ہے.